تھوڑے میرے گھر دے اندر میرے گھر دے اندر تھوڑے گھر دے اندر حلال روزی آئی حلال رزق آئی خدا دی قسم اجر میں دعا دے ہاتھ کھڑے کرے دے ہن بزرگ تے بارش چھم چھم وسدی آئی نہیں وسدی جنن میرے دوستوں میرے بزرگوں توارے میرے گھر دے اندر حلال رزق آئی حلال روزی آئی تا جناب اج 100 من تھی دے تاؤں بھی برکت کوئی نہیں جے اوے نے 20 من تھی وے آ تاؤں بھی برکت ہوں دیئے کہنے جی بھائی تو میرے دوستوں میرے بزرگوں قرآن پاک کو صرف زبانی کلامی پڑھنا لیں گے کہ ایسا تو صاحبوں جناب زبانی پڑھ کتے سے ایدی حق اساں ادائیگی کر چھوڑیں گے تلاوت کر کتے سے وہ ثواب کو لو خالی کوئی نہیں نیکی کو لو خالی کوئی نہیں درجات کو لو خالی کوئی نہیں لیکن میرے دوستو جب تک عملی زندگی دی اندر قرآن نہ اسی کہ جو پڑھے سے انہیں انتے عمل کروں من قرأ القرآن وعمل بھی جے بندے نے قرآن کو پڑھے تے انہیں انتے عمل بھی انہیں قاری صاحب دے اس عمل تے میں بڑی خوشی دیں گے کہ انہوں نے انعامات جاری کی تن ادارے دی طرف انہاں بچیاں واسطے انہاں مائیاں واسطے انہاں بیٹیاں واسطے جنہوں نے شرعی پردے دا اہتمام کی سبحان اللہ آکھو سبحان اللہ شریعت دے ہر کم دے اندر خیر شریعت دے ہر کم دے اندر برکت یہ دے اندر خیرت کیے میرے دوستوں میرے بزرگوں ایک پردے والی آیت چلیے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیٹھتا ہے امہات المومنین یہ گلی بھی چو گزریل تے نقاب کوئی نہ ہے چادر کوئی نہ ہے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ون کے صحیح کو آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری غیرت گوارا نہیں کریں دی کہ امہات المومنین مومن پیغمبر دا ہر مومن نبی دی گھر والی مومن تے پردے دے بغیر باہر آمن خدا دی قسم حضرت عمر دی اجل رائے ہے اللہ نے قرآن بڑھا کے نازل فرما لیتے فرمایا یا ایوہ النبی قل لی ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن سبحان اللہ نعرہ تکبیر اے نبی فرما لو اپنی گھر والیاں کو اپنی گھر والیاں کو اپنی دھیاں کو تمام مومنان دیا عورتوں کو پردہ کر گنن پردہ پردہ کر گنن پردہ پردہ کر گنن پردہ او میری اماں میری بیٹی میری بہن اجتے واز دے اندر تو بھی بیٹھی میرا اللہ غیور ہے میرا پیغمبر غیور ہے اللہ غیرت والا ہے غیرت مند کو پسند کریں دے میرے آقا غیرت والے ہیں غیرت مند کو پسند کریں دے میرے آقا نے تے اتنا تک فرمائے او میری امت دی بیٹی او میری امت دی دھی تو سر تے کنگھا جو کریں کنگھی جو کریں جڑے وار تیرے ترٹ کے اس کنگھی دے اندر آونجن اے ترٹے ہوئے وال ایویں حویلی چنا سٹ چھوڑی اے ٹوٹے ہوئے وال ایویں گھر چنا سٹ چھوڑی مبادا اے ان کے باروں گلی دے اندر ونجل تے گلی دے اندر گزرتا کوئی اوباش کوئی بدماش او انہ والا کو دیکھ کے آکھے فلاں مولوی دی بیٹی دے والن فلاں عالم دی گھر والی دے والن فلاں خان دی دھی دے والن فلاں ملک دی گھر والی دے والن اللہ دے نبی یادن میری غیرت گوارا نہیں کریں دی اللہ دی غیرت گوارا نہیں کریں دی فرمایا تیرے ترٹے ہوئے والا دے اتے بھی میں نبی پردہ دے دا بھی او میری امت دی بہن میری امت دی بیٹی اے ترٹے ہوئے والا کو یا تندور دے اندر جلا چھوڑی یا ٹویا کھٹ کے زمین دے اندر پور چھوڑی ایویں گلی دے اندر نہیں سکنے جو انہ کو دیکھ کے کوئی بدماش آوازہ کسے اللہ دی غیرت برداشت نہیں کریں گی توجہ ہے جی بھائی تو صالحہ
پردہ تے پردے نال رہ گیا. مولانا کفایت اللہ صاحب کفایت اللہ کو ہیں جمع تھی.